بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام صلوات بلند آواز اللہم پہلے دن تو جڑا سلسلہ گلفدودہ چلیا کہ وحدہ لا شریک اپنے انسان اس دنیا تے عارضی زندگی گزارن واسطے ٹوریا، لیکن اللہ نے انسان نو بے وارث نہیں ٹوریا۔ اللہ نے کوشش کی تھی کہ میرا بندہ اس دنیا تے قید کلیے دے تحت جانور بن کے نہ رہے، بندے دا پتر بن کے۔ خدا نے اس قانون وضع کیتا ساڑھے مزاجن نو سامنے رکھ کے۔ اس قانون دا نام ہے دین اسلام۔ اللہ نے اگر کسی چیز تو سانو سچ منع کیتے تو دے انسان دی بھلائی ہے، اگر کسی چیز نو حلال کیتا ہے یا اجازت دیتی ہے تو دے انسان دا فائدہ ہے۔ اگر اسی بد پرہیزی کریے، حرام کھائیے، او دا نقصان کوئی نہیں۔ اگر اسی حلال کھائیے، اس دے احکامات نو منیے تو دی توحید نو فائدہ کوئی نہیں۔ حلال کھائیں گا فائدہ تیرا ہے، حرام کھائیں گا نقصان تیرا ہے۔ 70 ماما تو زیادہ پیار کرنا اللہ چاہتا ہے کہ میرا بندہ کدی جہنم دا بالر نہ بنے۔ پھر میرے اللہ نے اس دین اچ کچھ چیزاں جائز لکھیاں، کچھ ناجائز لکھ دیتے، کچھ گناہ لکھ دیتے، کچھ ثواب لکھ دیتے، کچھ حلال لکھ دیتے، کچھ حرام لکھ دیتے، کوئی واجبات لکھ دیتے، کچھ محرمات لکھ دیتے، کوئی مستحبات لکھ دیتے، کوئی بدعت لکھ دیتے۔ تو پھر انسان نو اس دنیا تے بھیج کے 100 لاکھ نبیوں دے ذریعے قانون پہنچا کے چھوڑ دیتا۔ جس طرح ریلوے اسٹیشن تے گڈی رک دی ہے، مسافر اتر دینے، 3 وصلاں دے بعد گڈی چل پیندی۔ اللہ نے سن دنیا دے ریلوے اسٹیشن تے اتار دیتا ہے، دکانہ کھلیاں نے، 100 لاکھ نبیوں دے ذریعے خدا سن سمجھا دیتا ہے، اچھائی کی ہے، برائی کی ہے، نیکی کی ہے، ثواب کی۔ 2 وصلاں ہو چکیاں نے، ایک سجے کان چ، ایک کھبے کان چ، ایک وصل باقی ہے جہاں نام زندگی ہے۔ وہ کیڑے ویلے وج پینی ہے، پھر تیری جرت نہیں تو اٹھ کے نہ ٹرے۔ زندگی میں جو سمجھے ہاں ریلوے اسٹیشن ہے، اسی اتر چکے ہیں، 100 لاکھ نبیوں دے ذریعے اللہ پہچان اچھائی برائی دی کرا دیتی ہے۔ جا بندے ہوں تیری مرضی یا ایک وصل وجن والی یا او دے ٹائم وچ کتنا کوئی کٹھا کرنا ہی، اچھائیاں کٹھیاں کرنیاں نہیں یا برائیاں کٹھیاں کرنیاں۔ اگلا اسٹیشن میدان معاشر ہوئے گا، اتھے جا کے انہوں نے لا لینا ہے تو حساب دینا ہے۔ وہ پچھلے اسٹیشن تے کے لے ایدہ نا زندگی۔ اسی کھچا تانیاں بنا لیاں، ملہ ساڑھے وچ پہ گیا، اسی ایک دونوں کافر رکھا لپے، ساڑھیاں ذہنہ نو اتنا خراب کر دیتا گیا، اسی اتنے ملہ پرور ہو گئے کہ ساڑھے ذہنہ چ بٹھا دیتا گیا، کتے دا جھوٹا پی لو، شیعہ دا نہیں پی لو۔ قطعی طور تے اے میرے نبی دا دین نہیں۔ ہاں فروئی اختلاف ہر فرقے چ موجود نے، تو میں کوشش کی تھی کہ 10 دن میں مذہب حقہ اثنا عشریہ خیر البریہ دے جتنے اعتراضات نے میں اپنے شعور دے مطابق سادہ الفاظ شدے جواب جناب تک پہنچاواں۔ چوکھا اعتراض ساڑھے ماتم رون پٹن تے، یہ نہیں کرنا چاہیے جی، یہ گناہ ہے۔ بڑے مطمئن ہو کہ جتوں تک میری آواز جا رہی ہے میں اپنے اہل سنت بھائیاں کے منت کروں گا کہ گناہ دی تعریف کیا ہے، گناہ کس نو آکھیا گیا، گناہ دی ڈیفینیشن کی ہے۔ اے شے گناہ ہے تو کیوں گناہ ہے؟ پہلے تو ویکھو گناہ دی تعریف کی ہے، پھر ویکھیے کہ ماتم کتے فٹ آ رہے ہیں۔ اگر گناہ ہے تو اسی چھوڑ دینے ہو۔ احالیہ نے گناہ بالخصوص میرے لئے سنت بھائی، گناہ دی تعریف ہے اس کام نو دین محمد اچ گناہ کیا گیا ہے جیڑا چھپ کے کیتا جائے، شکریہ، کر کے چھپایا جائے، پچھتایا جائے، یعنی چھپ کے کرو
मैंने कोई वेखे नहीं, ये गुनाह है करके ज़मीर पछतावे यार चवल वज गई। सैफ छुप के करो गुनाह है, करके पछताओ गुनाह है। कोई पूछे तो सोहने आवां ते आ जाओ, ना ना मैं तो नहीं कीता। ए गुनाह की तारीफ ही भरिया बना लै तो फैसला कर लै। गुनाह की डेफिनेशन है छुप के करो, करके पछताओ। कोई पूछे तो इनकार करो। आ मौलवी गल कर लै, क्या असी मातम छुप के करने हैं? बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। तू आखे अंदर करो, असी तो चौकां च कीता है। फिर असी करके पछताने हैं, मुतमईन होने हैं। बल्कि तेन पता है जिले शिया मातम वाइंड अप करते हैं, हल्का मातमी पुरबाश करता सजदा करते हैं। मैं वाजे करा मते बंदे समझन जी सजदा शिया आलम नूं करते हैं। मैं तेरे ज़हन चों ये मुल्लाइयत ख़त्म करा। मैं मिंबर ते खलो के आखना असी मातम करन दे बाद जड़ा सजदा करने, सजदा खुदा दा करने, शुक्रिया हुसैन दा करा। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। पछतांदे नहीं। गुनाह ते सजदा नहीं होंदा। कोई मैंने चोर विखा जड़ा चोरी करके सजदा प्या करता हो, भैड़ करके खुदा दा शुक्रिया अदा प्या करता हो। अगर मातम गुनाह है तो गुनाह के बाद शिया सजदा क्यों करता? फिर अगर कोई पूछे तो असं सोहने देना नहीं, असी तो कभी नहीं किया, असी तो इश्तिहार छपाने हैं। गुनाह कित्थे है? केड़ी डेफिनेशन मातम फिट आ रहा है? छुप के किया जाए, करके पछताया जाए, पूछे तो कोई इनकार करे। असी तो कभी नहीं इनकार किया, असी तो कभी नहीं पछताया, असी तो कभी मातम छुप के नहीं किया। और नहीं जी हराम है जी मातम, हराम। चलो आओ हराम की तारीफ कीजिए। मेरे अल्लाह दे दीन च उस वादा उला शरीक जड़ी हराम शै की, हराम क्यों की? फिर वेखने मातम हराम है तो असी छोड़ देने। मातम गुनाह है, इदा मैं जवाब दिता है। मातम हराम है, हराम की डेफिनेशन की है? बकरे का गोश्त हलाल है, खनजीर का हराम है। क्यों? खनजीर हराम क्यों है, बकरा हलाल क्यों? इस वास्ते कि अल्लाह चाहता है मेरा बंदा ठीक रहे। जिस जानवर का गोश्त इंसान को नुकसान दे वो हराम होंदा है, जिस जानवर का गोश्त इंसान को फायदा दे वो हलाल होंदा है। इसका मतलब है अल्लाह हलाल हराम अपने वास्ते नहीं साढ़े वास्ते बनाया। यानी जिस जिस चीज़ इंसान को फायदा है वो हलाल है, जिस जिस चीज़ खाण नाल इंसान को नुकसान है वो हराम है। शराब हराम है, रूह अफ़ज़ा हलाल है। शरबत दोवे ने, एक हलाल क्यों एक हराम क्यों है? रंगत की वजह तो, इंसान दे असरात की वजह तो। अल्लाह ने दीन शराब वाला शरबत क्यों हराम किया है? एक खा पी के माँ बहन धी मुकद्दस रिश्तियों की पहचान मुक जाती। रूह अफ़ज़ा क्यों हलाल किया है? ये पी के इंसान का ज़हन सुकून हो जाता है, कूल माइंड हो जाता है, बंदा एनर्जेटिक हो जाता है। इसका मतलब है जिहड़ी शै ज़हन को ख़त्म करे वो हराम है, जिहड़ी शै ज़हन को फायदा दे वो हलाल है। बकरे का गोश्त हलाल है, इंसान को ताकत देंदा है। खनजीर का गोश्त हराम है, इंसान को बेहयाइयां लै जाता है। यूरोप में सूर का गोश्त बहुत खाते हैं। हुण पता लगे उत्थे बेहयाई क्यों है? वो जो खाते ने यार, इसका मतलब है हराम की तारीफ जनाब के सामने आ गई। मेरे सुन्नी भाई, मेरे मुस्तफ़ा दे आशक भाई, मेरे शब्बीर दे मेहमान भाई, तेरी चौखी इज्जत है यार। असी इस वेड़े दे कम्मी हाँ, तू मेहमान बन के आया। कोई हस्ती है जिहड़ी तेन ले आई है। कित्थे पठाना की दावत तू आया, कित्थे इकबाल शाह तेन बुलाया? इसका मतलब है कोई तो बादशाह है जिहड़ा चाहता ही ये आवे मेरी सफ ते बवे। तो अपने मुकद्दर नूं पहचानते सही। तू तो मौलवी दी आखे लग के इस बड़े बड़े घर नूं मत्था ला लिया। हराम दी तारीफ मेरे पढ़े लिखे अहले सुन्नत भाई, जिस दे खान नाल इंसान को नुकसान है वो दीन च हराम है। हलाल दी तारीफ
جس دے کھان نال انسان نو فائدہ ہے وہ حلال ہے. روح افزا حلال ذہن نو سکون دیندا ہے. بکرے دا گوشت حلال طاقت دیندا ہے. شراب حرام ذہن معاف کردا ہے. آیا میں تھے جملہ آکھاں شراب کیوں حرام ہے؟ یہ پی کے ماں بہن دھی دی پہچان مک جاندی ہے. ہون پتہ لگئی سنی بھائی اسی یزید تے لعنت کیوں کیتی ہے. بہت شکریہ بہت شکریہ. یزید تے لعنت اس واسطے کیتی ہے یزید تے لعنت اس واسطے کیتی ہے کہ جیڑا کم شراب کردہ ہے وہ یزید کردہ ہے. شراب پی کے بھی ماں بہن دھی پھپھی دا پتہ نہیں لگدا تے یزید بھی تے وہ آئی جیڑا پھپھی بنا نکاح کرے بہن بھیرا نکاح کرے. یہ مطلب ہے جیڑا بھی مقدس رشتہ نو نقصان دے شراب ہوئے یزید ہوئے دووے حرام نے. یزید نا دی وجہ تو لانتی نہیں, شراب رنگت دی وجہ تو حرام نہیں, کردار دی وجہ تو اثرات دی وجہ تو. میرے خیال ہے توڑے ذہن چاہ گیا حرام دی ڈیفینیشن کی ہے جس دے کرن نال انسان دی انسانیت نو نقصان ہوئے. تم پیانے ماتم حرام ہے, میں ماتم کرنا تیرے سامنے میں نے دے سائیڈ ایفیکٹ دس. کی نقصان ہوا ہے میرا سیف بھئی کوئی لاجک پیش کر. ماتم حرام ہے حرام ہے حرام ہے بھئی حرام دی ڈیفینیشن کی یہ کرن نال انسان نو نقصان ہوئے. شراب حرام ہے ذہن معاف کرے گا. خنزیر حرام ہے تن بے حیائیاں کرن تے دل کرائے گا. ماتم حرام ہے بھئی کیا ہوئے حرام؟ ہاتھ میرا سینہ میرا سٹ میرے سینے تے درد تیرے کلیجے کیوں دا؟ بہت شکریہ. مہربانی. اچھا چمیندہ سبحان اللہ. بہت شکریہ. روزے عاشور 10ویں نو میں اس جگہ تے ٹھیک 2 بجے کھڑا ہو جاؤں گا. دنے 2 بجے صبح علی مجلس 10 محرم دی 9:30 بجے نہیں ہوئے گی, دوپہر 2 بجے ہوئے گی. اور پھر سوئم دی مجلس 12 محرم ہوئی 9:30 بجے 9 بجے کھڑا ہو جاؤں گا. 9 سفر بیک دیم سیف کو انشاءاللہ. تو میں کیا گزارش کر رہے ہیں کہ حرام دی ڈیفینیشن کیے کہ جس دے کرن نال خدا دی مخلوق نو نقصان ہوئے انسان نو نقصان ہوئے. ماتم دا نقصان دس دے. خنزیر حرام ہے میں نقصان دسے ہے. شراب حرام ہے میں سائیڈ ایفیکٹ دسے ہے. ماتم حرام ہے کھلو پر یا وچ نقصان دس. ماتم کرن نال شیعہ ڈکیٹیاں کر دینے. ماتم کرن نال ملک دا نقصان ہے. ماتم کرن نال بندے دا نقصان ہے. چلو سائنسی حوالے نال کوئی لاجک دس دے. وہ نہیں چوکھے ہاتھ مارو تے اتھے پھر دل بند ہو جاندہ ہے. اسی تو تہاڈی بھلائی تو کرنے ہیں تسی بادشاہی ہو. جے ماتم ہاں اور سچی گل ہے. سائنس دی تحقیق ہے کہ 3 دفعہ تو زیادہ کھبے پاسے چوکھی سٹ نہ مارو دل دے وال بند ہو جاندے ہیں. سائنس نو بھی سمجھ نہیں آئی حسین کون ہے. جڑا سائنس نو حیران کر دے. سائنس نو سمجھ نہیں آمدی حسین کون ہے. سائنس تے قانون ہے. سائنس سنی شیعہ نہیں. سائنس مسلمان کافر نہیں.
سائنس ایک علم ہے، سائنس ایک فن ہے، میڈیکلی دنیا ایک انسانیت دی سہولت واسطے۔ سائنس نو بھی پتہ نہیں لگا حسین، سائنس آدھی ہے کہ ڈسپوزیبل سرنج استعمال کرو، ایک بندے دا ٹیکہ لگیا وہ سرنج وہ نیڈل دوجے نو یوز نہ کرو، ادھا بلڈ گروپ ہو رہے ادھا ہو رہے۔ سائنس آدھی یہ کہ کھبے پاسے 3 دفعہ تو چوکھا کوئی شے مارو گے تو اے دل دے وال بند ہو جانے جے، وہ وال لوہے دے نہیں، وہ گوشت دے نہیں، نالی وچ اللہ نے گوشت دا ایک وال لایا ہے، اور جڑا دے نہیں سٹنڈ پوایا وہ وال ہوندہ جے، وہ پنچ ہو گیا، انہیں ورکنگ کم کر دیتی، بلڈ سرکولیشن رک گیا، بندے دی ڈیتھ ہو گئی۔ سائنس قانون لے کے 10 محرم چوک ہی چاہیے، اگے حسین دے عاشق ایک زنجیر 6 بندیاں مارے ہے، ایک ماتمی 3 گھنٹے ماتم کیتا ہے۔ سائنس حیران ہو کے انگشت پہ دنداؤں کیا دیئے، میں نیڈل دی اجازت نہیں دیتی، نہ چھریاں 6 بندیاں مار لیاں نے، میں 3 ہاتھ نہیں مارن دیتے، 3 گھنٹے پہ مار دے، اتھے ماتمی کھلو کیا تین کے پتہ ہے، سائنس تو ہو رہے ہیں، شبیر ہو رہے ہیں، تین کیا پتہ ہے سائنس کا؟ اتھے دل دے وال بند نہیں ہوندے، بلکہ میں ایسے پیشنٹ وکھا سکنا جڑے ہارٹ پیشنٹ ہیں، انہاں کربلا جا کے ماتم کیتے انہاں دے دل دے وال کھل گئے۔ نقصان دس دے یار، اس دا طریقہ ہے کہ اسی بھائیاں، اسی نبی دی امتاں، ساڑے درمیان ملا آگیا ہے، ملا ڈینجرس ہے، پلیز اسی کٹھیاں رہنا ہے، ساڑا محلہ کے، ساڑا پنڈ کے، ساڑی گلی کے، ساڑیاں زیویاں بننے سانجے نے، اسی دیاں دے رشتے لے دیتے نے، یہ تو کوئی انسانیت نہیں۔ جڑی ریئلٹیز نے انہوں نے واضح کرنا چاہیے ہے کہ ماتم ساڑی عبادت ہے، تراوی توڑی عبادت ہے۔ تراوی اسی کدے نہیں پڑھی، ماتم تسی نہیں کدے کیتا۔ تراوی شیعہ الجائز کوئی نہیں، ماتم سنیہ الجائز کوئی نہیں، رانا سی کٹھے ہی ہیں۔ یہاں تیا کو تراوی آنا دا پنڈ وکھرا کرو، ماتم آنا دا وکھرا کرو، رانا اسے گلی جے لڑ بھیڑ کے رانا جتاں، صلح صفائی نہ رانا جتاں۔ انسانیت دا تقاضا ہے کہ کسے دے عقائد نو چھیڑو نہیں، اپنا چھوڑو نہیں۔ اور آج تک میرے سنی بھائی پریا بیٹھے یہ ماتم ساڑا عبادت تراوی، تراوی نو اسی جائز بھی نہیں سمجھ دے، پڑھ دے بھی کوئی نہیں، پڑھنیاں بھی کوئی نہیں، لیکن یہ تو کوئی بندے آئی نہیں ڈانگا لے کے اسی پٹھانا دی مسیدہ کے کھلوتے ہیں، لے بھائی ایسواری اسی نہیں جے پڑھن دے رہی ہیں۔ کیوں بھائی؟ سن ایشو تائیں جے ساڑھے کون پڑھوا ہوتے، اسی پڑھیں گے نہیں، لیکن تو اڈی عبادت ہے، تو نصیب ہوئے تو اسی پڑھو۔ میں گلنا لبنا گل کی، وہ پھر میں گل لب بھی 1400 سال پہلے واقعہ کربلا ہو گیا، ہر سال رش زیادہ ہے، ہر سال عزاداریاں چوکھیاں نے، یہ اسیں عزاداری ماتم جلوس کردے کیوں ہاں؟ بندے نے تکلیف کی۔ سانو آدھے جی کہ فائدہ جی رون پٹن دا گھر ہیں جب وہ رام کرو، امام حسین رتبہ شہادت دا پا کے درجے اللہ تے ٹر گئے، تسی تے پٹا کٹی لائی۔ نمرود چیخا جلائیے، اگ جلائیے جناب ابراہیم نو ساڑن واسطے 9 میل لنچ، کتنی؟ ٹال لگ گیا لکڑیاں دا، اگ لاؤ جی اگ لاؤ، ادھے وچ نو ساڑنا ہے۔ دہشت گردی دی ابتدا اتھوں ہوندی ہے جتھے علم دا توڑ علم نہ ہوئے۔ جناب ابراہیم گل کر دیا، نمرود کو جواب نہیں ہوندہ، ہو سکے ساڑو انہوں، ہون پتہ لگ گئی اے بندے بمبلاس کیوں کر دے، نشیاں فیر کیوں مار دینے، اسی باب مدینہ تو علم نو منن آلے ہیں، ساڑھے کول گل لینا۔ وہ جناب 9 میل دے رہی ہے، ٹال لگ گیا لکڑیاں دا، 9 میلاں چ اگلا دیو، اگلا دیتی، شولے بھامبڑ بڑھ پے، آگ دے شولے آسمان نال گلاں کرن لگ پے، میل میل دور تک سے کتنا پھیل گیا، چرند پرند حیوان انسان گھر گھونسلے چھڑ کے نس گئے، آگ دے اتوں آسمان دے درمیان پرندہ ہی کو نہیں گزر گا، وہ سیک
پرندے پہ نسدے نے، اجنبی پرندہ ہے جہاں نام ہد ہد ہے، وہ کلا ہی پرواز کردہ اگ والے پاسے، تو اس علاقے دے پرندے انہاں کہ روک بھائی روک پرانے ہاں، وہ شکر ہے ویکھ لیا تو اجنبی ہیں ادھروں اس آکھے تیرے عیش میری کون، انہوں نے کہا واپس گلا میں پنجابی میں پرندیاں دی آوازاں دے نہیں پتا، لیکن تاریخ ہی نہیں اتھے چلے، انہوں نے کہا نا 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 اگ قیامت ہی 9 میلاں چگ لگی، اس آکھے اتھے چلے ہیں جتھے لگی، تو اس آکھے کی کرن چلے ہیں، اس آکھے بجھان، اس آکھے 9 میلاں چی، اس آکھے سنے تے کہیں نال بجھائیں گا ہد ہد کلی ترخان، انہیں آکھا میں پانی نال، ان جنہاں نے ذہن کلی ترخان آ گیا، او دا جسا او دا قد کاٹ، انہوں نے کہتے 9 میلاں لی آگ کہیں نال بجھائیں گا، اس آکھا پانی نال، تے پانی کتے گیا، اس آکھا میری چونج وچ آیا ہائے ہائے، پانی کتے ہی چونج وچ، اس آکھا پھر بجھ جائے گی یا، اس آکھا ہورے بجھے ہورے نہ بجھے، اس آکھا اندروں دس کونی نہ بجھنی، اس آکھا کونی بجھنی، تو پھر مرنا کیوں ہے، تیرے چونج والے پانی نال 9 میلان دی اگ دا کی بننا، اس آکھا گل سنو جانا میں ضرور جے ڈکو نہ میں نیت کی تھی یہ پانی میں لے جانا ہے، تے لے اتنا جانا ہے جتنا چاہ سکنا، سٹاں گا او دے بعد میں سڑ جاں گا، راکھ ہو جاں گا، کم ایک کر جاں گا، کی اس سے کیا پانی سٹ کے او دے بعد شولیں میں مر جانا ہے، او جڑا اتے بیٹھے ہیں نا قادر مطلق، آئے ہائے ہائے آئے ہائے، او ویکھ لے گا اے جڑا کلی ترخان ہد ہو دے نا، اے جڑا پانی چوا لے کے 9 میلان دی آگ تے سٹ دے، اے اندروں نمرود نال نہیں، اے وچوں ابراہیم نالے ہو سکیا مر جاں گا، پالٹی دس جاں گا، میں نمرودی نہیں میں ابراہیمی ہاں، 1400 سال ہو گئے نے، سن 14 پہ دینا ہے، پٹ دے ہو کہ لبدہ جے گرمی ہیں، امام حسین شہید ہو گئے، توڑے گلیاں چرون پٹنا لبدہ کیے، گل سن میرا مسلمان بھرا، کچھ لبے نہ لبے، او ویکھنا لیتے پہ ویکھ دے نا، پالٹی تے بچ دی ہے نا، انہوں پتہ لگے ڈی گرمی چرون آلے یزید آلے نہیں، حسین میں صدقے بہت شکریہ سیف اللہ زندگی یا بہت شکریہ، میرے بھائی سن اتنا پتہ ہی ساڑھا کوئی بچے نہ بچے، حکے پانی بند ہو گئے، معاشی بائی کاٹ ہو گئے، سن بندیاں کافر آکھے ہے، بدتی آکھے ہے، پٹن آلے آکھے ہے، رہے اسی تگڑے ہیں، ککھ نہ بچے، حسین تے بچ دے نا، وہ جڑا اتے بیٹھے ہیں انہوں نہیں پتا جڑے ایڈے گرمی چھے مٹیاں تے بے کہ ہائے حسین کر دینے، اے یزید دی پارٹی نہیں، حسین دی پارٹی، بس اپنی پارٹی واضح کر کے ٹور جا دنیا تو، قسم یا علی دی میرا مسلمان بھائی، او بندہ کامیاب ہے جڑا اس دنیا تے رہ کے اپنی آخرت بچا گئے، 4 واری کھائے تامی دن لنگ جانا ہی، 1 واری کھائیں تامی دن لنگ جانا ہے، 3 پیس سوٹ پائنے جہازاں پہ سفر کرنا ہے، 13 بھی لنگ جانا ہے، سائیکل تے بیٹھ کے پھیری لان آلہ دب دن لنگ جانا ہے، اتھو لنگنا ضرور ہے، کامیابی کی ہے جس آخر تے کامیاب ہو گیا، ملہ خطرناک کی، امام حسین بادشاہ بڑا لجپال ایک جواب سوال آیا جی قبروں تے 10 محرم مٹی پانی چاہی دیئے 700 واری میں 10 چکا جی ورطن آل محمد نہ رکھنی ہے تے 10 محرم نہ رکھیں اپنے قبرستان 10 محرم نہ جائیں جتھے مجلس ہے تیرے نبی دے پتر دی اتھے آ جائیں ماتم نہ کریں جلوس پھردہ ٹردہ رویں اینہ نو پتہ لگے اے بندہ یزیدی نہیں حسین ہے لیکن پھر بھی تیری مرضی اگر پھر بھی تو جانا ہے تو 100 باری جا میں تے سید ہاں میں تے ترلا کر سکنا
رسول تیرے کو پوچھ لینے دا محرم قبرستان گیا ہے جی یا رسول اللہ اتھے کی آئی جی پتر دی قبر آئی پھر میں کہ ذرا ٹھیک ٹھاک کر رہا ہوں نبی پوچھے گا تیرے دی بنی آئی میرا حسین تے دا محرم دے پتہ کی کریں گے کوئی تے دین کرنا اپنے لئے کوئی تے حصہ پانا آل محمد دے کا کسے موقع تے تو انہوں فیل کرانا جی آج میں نہیں قبرستان گیا یا رسول اللہ اس واسطے کل تیرے نال کام میں تے پھر تو ہی نہ کھیں میرا 72 بغیر کفن دے پہ آئی روزے عاشور دا روزہ رکھنا حرام ہے فاقہ کرو دیگر تک اپنے آپ فیل کراؤ آج مسلمانہ میرے نبی دے پتروں تسا رکھے روزہ اس واسطے حرام ہے کہ روزہ خوشی تو بنو میہ رکھ دے آن آج اسی حسین باغی مار لے آئے 10 محرم دے بعد امام حسین علیہ السلام قطار بھیرامان دی صف پتران دی لے کے 9 لکھ دے سامنے اپنی گردن دے خون دے دیتے کم وڈا کر گئی زہرہ دا پتر نانے دی امت دے فرقے مکا کے 2 پالٹیاں بنا گئے 10 محرم تو لے کے قیامت تک سنی شیعہ وہابی دیوبند بریلوی نہیں بڑھنا یا علی دی قسمیں 2 ہی پالٹیاں رسول اللہ پتر راہ بند کر گئی باقی اگو تیری مرضی ہے 10 محرم تو بعد کے بڑھنا ہی سنی شیعہ وہابی دیوبند بریلوی چکڑالوی مماتی حیاتی نہیں ہوں 2 ہی پالٹیاں نہیں کلمہ نبی دا پڑھ کے امت محمد دی ہو کے 2 پالٹیاں نہیں فیصلہ کر لائے یزیدی مسلمان بڑھنا ہی یا حسینی مسلمان آبادی دنیا کی تقسیم نہیں مشکل کچھ لوگ یزیدی ہیں کچھ لوگ حسین کوئی نہیں حسینی آن واسطے کالے کپڑے ضروری کوئی نہیں شبیر دی پالٹی آن واسطے چوک ماتم ضروری بالکل شبیر کوئی ڈیمانڈ نہیں کردہ جے میرے اللہ آگیا تے غازی دا علم لا یہ عقیدہ ساڑا پیار ہے پالٹی دا جھنڈا ہر کوئی نہیں الاندہ پالٹی دا جھنڈا وہ الاندہ جس زندگی چ لوٹیا نہ بڑھنا ہو اسی چھت غازی دا علم لا کے اعلان کر دینے ہاں ساڑھے یزیدی ووٹ لین کوئی نہ آئے اسی امام حسین دی پالٹی نہیں جے چھڑنی تم اپنا فیصلہ کر لے تو کیڑی پالٹی رکھنی ہے نماز پڑھ روزہ رکھ تلاوت کر حج کر اچھی عمال کر اگو پالٹی مسلمانہ دی 2 نہیں نماز پڑھ کے روزہ رکھ کے حج کر کے تلاوت کر کے 9 لکھاں مسلمان بننا یا 72 مسلمان وہ تیرا ضمیر ہے میرا بھائی وہ تیری قبر ہے وہ تو حساب کتاب دینا میں تے سید ہاں میں تے تیرے نبی دا نسل ہاں جتنا کوئی میں کر سکنا میں تیری منت پیا کرنا قبر تنہائی آ موت یقینی آ معاشر سختی جہنم نہ قابل برداشتی باپ بیٹے دا واقف نہیں بننا دھی مانو نہیں پہچاننا فرشتے رشوت نہیں لیندے اپنا فیصلہ کر لیں کل حسین دے نانے دے سامنے کھلونا تو ضرور ایک واری ذہن چ رکھاں نبی دی کچہری ہے تے میں تے تو کھلوتے ہیں تے کرم حسین دے نانے کرنا ہے تے پار لنگنا ہے اتھے کی آکھیں گا یا رسول اللہ پھر مولوی منہ دائی میں نہ ہی کیتا نہ کالے کپڑے پائیں یار نہ علم لائیں اے جڑے ساڑے سنی بچے اللہ انہاں دی زندگی دراز کرے انہاں والدین نو سلام ہے جن اپنے پترانوں سادے پانی جگ بھر کے روڈاں تے کھلوائے اے تو جڑا لنگے انہوں پانی پیوا کے ٹورنا وہ شیعہ ہو گئے نا انہاں ورتن شبیر نال بنا لئیے لہذارہ دا پتر میں نہیں پتہ لنگیا کون ہے میں انہوں ڈک کے پانی دا گلاس اگے کر کے انہوں دسے ہے میں پانی بند کرنا لیا نال نہیں میں پانی پلانا لیا نال اتنی ورتن کرنا اتنی کر دے یار نہ تو چوکاں چلم لا نہ تو اعلان کر کے شیعہ ہو امام حسین نو تے کنڈ نہ کر یار اج مہندی برآمد دے شبیر دے سہرے والے پتر آج دا دن مخصوص ہے راتی میں کن فونا بابا جی کل اتھے مہندی برآمد ہوئے گی میں کہ یار میں پتہ کوئی نہیں باندیاں نو پتہ ہوئے گا اتھے آیا تو نہ دسیا جی اج شہزادے پاک دی مہندی
اج گلڑی ہوئے گی بندے سن سمجھ دے کوئی نہیں پہ اسی کیوں گلڑی کرنی کدی کوئی ویکھن والا پوچھئے گلڑی وچ کے پھر اسی دسیے گیا ہی تے 13 سالاں دا ہی چاہ کے لایا تے گلڑی جو آئی بچا وہ سیرے والا انہا مار دیتا حسین دا مہندیاں والا انہا مار دیتا اللہ اکبر امیر قاسم وڈے بھیرا دا پترے سیدان دے وڈے ویڑے دا چشمہ چراغ عرب اچ قانون آئی زمانہ جہلیت اچ بھی قانون آن کہ جس لئے جنگاں ہوں دیاں ویر دشمنیاں ہوں دیاں جہالت آئی قبیلیاں دی جنگ لگ گئی 10 سال ادھروں اتنے بندے مار گئے ادھروں اتنے بندے واہی کوئی نہیں صلح دی ایسی صورتحال ہے جس لئے کوئی صلح دی واہ نہ ہوئے اس دور وچ بھی اگر ایک پاسوں لاڑا دلہ بن کے کوئی میدان آ جاندہ ہی نہیں قسم یا علی دی اس پاسوں بندے آدھے باس کرو یار انہاں دا سیرے آڑا ہے یعنی اس دور وچ بھی سیرے آڑا دا اتنا حیاء کیتا جاندہ ہی امام حسین پتر نو سیرے ہی تاں پوائے آن متے اجے بھی بچ دے ہون میں بچا کے لائے اتنا بدبخت آئی انہا امام حسین دا گانے آنا بھی مار دیتا انہا بادشاہ دا سیرے آنا بھی مار دیتا آج حسین دے لڑے پتر دے مجلس آج عثمان دا حصے جڑی 13 سال رنڈے پیدا اس سے پتر دے آسرے تے گزار دی رہی اور پڑھے کہ 13 سالاں چے ماں قاسم دی پتر نو کھان واسطے لقمہ نہیں تروڑن دیتا 13 سالاں جدن بھی کھانا کھادا ہے ماں خود توڑے تے پتر دے ایسے واسطے نو آدھے امیر قاسم علی اکبر امیر نہیں عباس امیر نہیں اونا محمد امیر نہیں امیر پیودا امیر پتر امیر ابن امیر المومنین لیکن مسلمانہ ایڈا نفیس بھی مار دیتا شب عاشور میری سین پتر دا سار جولی چ رکھے ہے خیمے چ بیٹھی ہے تو فرمایا پیو بھی میں ہی ہاں قاسم ماں بھی میں ہی ہاں تیری تو میرا پتر بڑے اعزاز نے میرے کول تیری وجہ تک میں سید امام بن گئی ہوں گل کرنی اماں بول فرمایا کل میرا پتر کدی سب تو پہلے تیری لاش آوے اجے باقی مامان دے جولیاں چون ماں پتر دیاں گلنا ویکھو ماں تربیت کے کر رہی امام حسین علیہ السلام آدھے میں خیمے دے بار پہ سننا تو جی لے آکھیا نو پھر کل میرا پتر ولی گھر دی میں نو ہاں تو پھر دین دا حصہ چوکھا ساڑھا ہی بن دے نا اکو اکیں تے میرا پتر کل چاچے دے دین تو پہلے توں کدی قربان ہوئے نا اٹھ کے مال وے کہ دے اماں پھر میں وعدہ کرائیں ہاں بول فرمائے مرضی تے پھر مامے چاچے دیئے نا اجازت قدم دینی تیری قسم اماں میں ان وفا کرنی ہے باقی نہیں لاشاں لے کے آئے گا چاچا میری لاش نہیں لے گا قاسم کی ہوئے گا فرمایا جتنے تیر پیو دے جنازے تے لگے آنا آفرین مرد اتنے ٹکڑے ہو جان گے اتنے ٹکڑے ہو جان گے بندڑی بنا کے لے آئے گا یہ پھر راتی پارا بھی دین دے آن جوانانے بنی ہاں شوق شہادت کتنا ہی گلاں کر دے آنے کہ بادشاہ نے بھی بچانا ہے تے دین بھی بچانا ہے دین بچنا ہے ساڑھے خون نال حسین بچنا ہے ساڑھی زندگی نال تے پارا دے دے دیں دے نا سلامہ کر دے آن علی اکبر جی چاچا غازی فرمایا مک گئی آج رات آخری ہے جی چاچا فرمایا کس سے طریقے دین تے بچنا ہے ساڑھے خون نال میرا دل ہے پہلے پھر میں ہی جاؤں گا کیوں چاچا فرمایا میں دین بچاؤں گا فرمایا نہیں تسی نہیں جانا توڑے جان نال تے میرے چاچے دی کمر دا زور ٹوٹ جائے گا نا انہوں نے بھی تے بچانا ہے
تو پھر کون جائے گا؟ فرمایا چاچا میں علی اکبر جاؤں گا۔ فرمایا توں کیویں جانا ہے؟ توں ٹر گیا تو میرے شہنشاہ دی اکھیں دا نور مک جانا ہے۔ وچوں 13 سالاں دا سید اٹھ کے آدھا ہے پھر کوئی نہیں جائے گا، میں یتیم جاؤں گا نا، توں کیوں جائیں گا؟ فرمایا میرے جان نال نہ کسے دی اکھیں دا نور مکنا، آفرین، نہ کسے دی کمر دا زور ٹوٹنا ہے، میں تو دے شہید بھیرا دا یتیم پتر ہاں۔ فرمایا انج نہ کر، میں جاننا تیرے رشتے ہی وڈے نہیں، وڈے گھر دے، اسی تے نوکراں بادشاہ دے، تو تے اس ویڑے دا داماد ہیں، میں صدقے ہو پاواں۔ بڑی اجازت منگی، کوئی نہ ملی، میں بہن دے قریب آواں۔ 9ویں وار ماں دے خیمے آیا ہے تے ماں دی یہ قاسم رات والی گلاں بھول گیا۔ علی اکبر دی ماں شکریہ ادا کر رہے، ویکھا مسلان دے دی لاش آ گئی، تو مجھے زندہ ہے، تیری لاش کوئی نہیں آمنی۔ ایتھے دووے ہاتھ اے سر تے رکھے سے، فرمایا میرا لاش اللہ غریب ہی کوئی نہ ہوئے۔ کی ہوئے ہی؟ فرمایا میں 9ویں وار گیا چاچے کول، چاچا اجازت نہیں دین دے، بان تسی نہیں دین دے، اماں میں کیا کراں؟ فرمایا اورے آ تے من دسنا تو ایڈا مجبور ہو گئے، نہیں اجازت دین دے۔ فرمایا قاسم یاد ہی 3.5 سال دا ہے، تیرے پیو نو جدن زہر ملی ہے تڑپدا ہی تے میں نہ دے میرا پتر بلا، میں تین چاہ کے لائی ہیں تے تیرے پیو تیرے منڈے تے کوئی تعویز بنے آئی تے من آکھیا نے اوکھے ہو جو ماں پتر تے اے کھولے ہو، ایس تو وڈا اوکھا کتھے ہونا ہے؟ اور لے ہوئے نا تعویز کھولیے، تعویز کھولیا، او رکائی، او دے تے لکھے آئی حسین میں حسن دا سلام ہوئی۔ اے پھر ماں پتر دا ہاتھ بند پکڑ کے اتھے گئی ہے جتھے نواب کربلا بیٹھے آن، وڈی بھرجائی نو آمدیاں وے کہ فرمانے غازی اجڑ گیا، وڈا گھر ٹور آئے جان۔ ہاں زہرا دے بعد قاسم دی ماں نو اماں بھرجائی کر کے آفرین آفرین مرحبا آفرین مرحبا، اٹھ کے کھلو گے۔ فرمایا میں نے دسنا آئی تسی کیوں تکلیف کیتی ہے؟ تسی میری ماں دی جاتی ہو، تسی میرے وڈے بھیرا دی عزت ہو، میرے واسطے ماں ہو تسی۔ فرمایا نا وے حسین تیری مہربانی، تر دے غرضاں لے نے نا، کی غرض ہے؟ فرمایا لگی اس زہر ملی اس تے اے منڈے تے رکا بنے اس۔ اٹھ کے امام حسین علیہ السلام مدت دے بعد وچھڑے بھیرا دی تحریر پڑھی، چم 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 کے جنت البقی علموں کر کے آدھنے ہائیو میرا مرن دے بعد مرین آلا، ہائیو میرا ہک دن چ دو کفن پان آلا۔ میں صدقے تحریر کی آئی، تحریر آئی، اے حسین میں تیرا ویر حسن سلام دینا، اما زہرا دے خالی ولن دا واسطہ ہی میری عزت تیرے بوئے تے آوے خالی نہ ٹوری، میں نہیں ہونا۔ قاسم اپنا پتر سمجھ کے حصہ ضرور قبول کری، چم کے متھا دینے جاؤ ماں پتر تیاری کرو۔ وڈے بادشاہ دا حکم ہے، جڑا حسین دا بھی وڈا ہوئے نا انہوں حسن آ دینی۔ فرمایا حکم آ گیا کرو تیاری۔ ماں پتر خوشی نال خیمے گئے نے کہ پتر نو اجازت مل گئی، یعنی بالکل اس ٹائم دی گل ہے جس لئے شہزادے پاک دی لاش خیمے لے آئے نے تے نال والے خیمے ساریاں سیدزادیاں علی اکبر نو پئیاں روندیاں تے مظلوم کربلا اچھا بولنے زینب ہیں، رقیہ، کلثوم، اصغر دی ماں جلدی آؤ میں اجڑ گیا۔ فرمایا حسین کی ہویا؟ اکبر دے جنازے تو بعد کی اجڑنا ہے؟ فرمایا اجڑ گیا، اکبر نو چھوڑ نوے مہمان دی تیاری کرو۔ کس دی؟ فرمایا حکم آ گیا وڈے بھیرا دا، قاسم نو موت دی اجازت دے دیتی ہے میں۔ پھر ساریاں پردے دارانو نال لا کے خیمہ عروسی قاسم علیہ السلام چاہے تیاری کیتی ہے، پگ بننی ہے، باقیاں دا لڑتا تو الحنک ولاندے آن، قاسم دا چہرے تے سٹیاں نے جویں سیریاں لڑیاں ہوندیاں نے، دنیا نو پتہ لگے دلہ آ گیا ہے، بلکہ کچھ مقدمین ذاکرین ہی پڑھ دے آن حسین لڑیاں بنائیاں نے، پتہ نہیں معصومہ مہندی کتھے رکھی آئی،
آدھی ہاتھ ودا جدے بھرائی نکھارے چڑھن ہو بہنا کول مہندیاں لوے بسم اللہ میرا رادہ پرنے آوی عروسی یہ قاسم جس بندے نے اعتراض ہوئے کتاب میرے کو موجود ہے اینجے بندے سوشل میڈیا تے بیساں کر دیں جی کوئی نہیں شادی تیری میری شادی دا کنسپٹ ہو رہے آل محمد دے ویڑے فریضے دی ادائیگی تیرے میرے ذہنی شادی ہو رہم دی یہ احکامات الہیہ دی اطاعت اچنا کی تھی واحد شہید علی قاسم جنہوں چاہ کے جناب عباس گھوڑے تے بٹھایا رکاباں چھوٹیاں نے رکاباں وڈیاں نے قدم چھوٹے نے غازی رکاباں کٹ کے اچھے کی تھی میرے حل ویکھنا جس لئے رکاب اچھے کی تھی شاگرد نے جناب قاسم جناب عباس دے اپنے ہتھا نال نہ پتر دا پیر پکڑ کے رکاب اچھ رکھیا نے تے تڑپ گیا دینے چاچا میں پتر ہاں پیو ہو کے تینجے نہ کرو فرمایا کس آکھیا قاسم سمجھ کے میں تے حسن سمجھ کے او تو ساڑا وڈا ہے او تیرے سار تے پاگی وڈی آفرین مرحبا تے کن نال مولا کے فرمائے دینے سانجا ملیں تے جلدی ملیں چوکھی دیر نہ کری ماحول ویکھ رہے ہیں کوئی مر جائے گی یہ پھر سانجا سلام کر کے ٹورے نے ساریاں مشترکہ سلام جناب عباس فرما دیں انتظار کر رہے ہوں مل کے چلو آج بیٹیاں دی بڑیاں منتاں نے میری اندروں دعائے میرا اللہ ساریاں بیٹیاں دے نصیب اچھے کر دے میرا اللہ حسین دی سہاگن بیٹی دا باز شریف ماں پیو نو چوکیاں پریشانیاں نہ لئی چوکیاں دیاں لینو نازمائیوں میرا اللہ ٹورن لگے نے خیمے چو فرمیندن قاسم چلیے جی بابا جرم ٹچو فرمیندن کوئی کلمہ ترجیح پڑھو میں قاسم نو ٹوراں گل مکیے تے بھرکے چوں مہندی علیہ ہاتھ دعا دے نکلے نے فرمیندے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ کونے فرمایا مولا توڑی دھی کبرا ہے اللہ مان سرکار ابوالفضل العباس کھلوتے نے انتظار قاسم آ گئے ہیں فرمایا آ گیا فرمایا جوہر ایسا فن نہیں جنگی فنون جڑا میں تیرے ودیت نہ کیتے ہوئے قاسم ان تیرے تے بڑا یقین ہے 13 سالاں دے نا جی چاچا فرمایا جنگ نہیں کرنی ہے سفین یاد آوے 12-13 سالاں دا ہی تے میں لڑیا ہی سفین اجنیے سمجھی سفین لڑنی ہے میرا پتر انہوں نے دسنا ہے تو کون ہے چاچا اجازت ہوئے فرمایا قاسم ایک گل کرنی ہے ہاں چاچا بول فرمایا میں تیرا چاچا بھی ہوں پیو بھی ہوں اون تو وڈے گھر دا چشموں چلا گئے پتر ہو کے تیری عزت بڑی ایک گل چاچے دی یاد رکھیں چاچا حکم فرمایا دن آج دی تے جڑ کے حملے کرنے میں چاچا تسی دعا کرو فرمایا گل یاد رکھیں انہا 9 لکھاں چو بندے آئے نہیں جنہا تیرے پیو نو مارے میرا پتر آج بدلے لینے نہیں بابے آلے انہا تیرے پیو دا جنازہ والا آفرین مرحبا علی قاسم میدان آیا سامنے میدان ہے پہلے ٹبے تے جناب عباس کھلو گے فرمایا میں ہدایات دیاں گا میں دساں گا حملہ سجے کرنا یا کبے میرا پتر جتنا تیز گھوڑا بجائیں گا چاچا تیرے نال ہوئے گا تینوں آوازاں آن گیاں میریاں آج میرے حصے دی بھی جنگ کرنی ہے جی چاچا پہلے ٹبے تے کھلو گے جناب عباس ویکھ رہے نے دوجے ٹبے تے خیمے دے قریب امام حسین خیمے دی کنات نال جناب فضا مسلح دے اندر ماں پاک ام فروہ ماں دی نگاہ فضا دے چہرے تے فضا دی نگاہ شبیر دے چہرے تے شبیر ویکھ رہے عباس نو قاسم جنگ کر دیاں کچھ اچھک بنی غازی دا چہرہ پریشان ہوئے گا غازی دی پریشانی شبیر دے چہرے تے آئے گی شبیر نو ایک فضا پریشان ہوئے گی فضا دی میں نظر رکھی ہے فضا تے میں سجدہ کر لانگی میرا قبول ہو گیا
اتنے وسیلیاں نال ماں خیمے دے اندر بہ کے پتر دی جنگ پی وے دی آئی 3 بندے پہلے حملے جناب قاسم فی النار کی نسیاں فوجاں تے 13 سالاں دا سید بھگدڑ مچ گئی بھاویں چھوٹے ہے تے علی ہے تے ہاشمی پسرے ساد آیا ارزق شامی کولے ملون منیاں پہلوان عرب دا دھمہ نہیں اس دیاں روڑے نہیں اس دے 1000 بندے نال کلا لڑ دے لدے اللوئیچ عمر بن سعد دیں حملہ کر بھئی تین بڑا مان ہے اس سے کہ شرم کر میری جنگ غازی نال ہے بچیاں تے تک ہی نہیں میری پہنچ دی 13 سالان دے بچے نہ میں لڑنا ہے یہ تے میری حملے دی مار نہیں تے میرا پتر مار دے گا اس سے کہ بھیج پتر 4 پتر ارزق بھیجے نے 4 قاسم وارو واری فندار کی اللہ اکبر 4 پتران دیاں لاشاں تڑپ دیاں تے او ٹبے تے کھلوتے نے غازی تے غازی پہ وے دینے اے ملاؤن دوڑے ہے لوہا گرز تلوار تیر نیزہ اے لے کے بھجے ہے میں قاسم تے حملہ کرا گرنے آلے آئے ادھروں بھجے ہے ادھروں کھلوتا غازی مون دے بہار مٹی تے جھڑیا حسین آدن کے بنے غازی فرمایا اما زہرا دا واسطی نوکر نو بھیج پتر واپس بلا کیوں عباس فرمایا عرب دا منیا پہلوانے میرا قاسم 3 دنہ دا تسائے یتیم آفرین فرمین دن عباس نہ گھبرا اج تم دعا کر اج میں امین آکھاں گرنے آلے غازی ہاتھ جائن میرا اللہ اج میرے یتیم دی مدد فرما ادو غازی ہاتھ چائن ادو حسین ہاتھ چائن حسین دے اٹھے ہاتھ وے کے فضا چائنے فضا دے ہاتھ اٹھے وے کے ماں مسلح تھے چائن چادر لاہا کے پیا دیئے میرا سمیعن بصیر اللہ میرے 13 سالان دے رنڈے پہ دواست آفری علیون ولی اللہ پڑھنے قدیمہ دا گستاخ نہ ہوئی مومنہ مائی او دے پیرہ تے ہتھ رکھ کے دعا لے کے دنیا نو متھا لا دے میں سید پیانا تو ہر کے نہیں آئیں گا کدی ماں دا گستاخ نوی ماں دے دعا دے ہاتھ اٹھے نے عباس دعا پہ کر دینے اس کتے دے بچے حملہ کیتا ہے حسین دا 13 سالان دا تسا بھتریا عباس کول کھلو کیا دن میرا پتر زین رکا میں زور دے چاچا میں زور دے لیا فرمایا اچھل کے دیتے حملہ کر گرنے آلے جڑے یتیم دے ماتمی بن کے آئیو حسبی اللہ پڑھ کے حسن دا یتیم اچھلے آئے اللہ اکبر قاسم اکبر دی رے نہیں مکی دھوڑ پھٹیے ارزق دا دھڑ وکھرا ہائی سر وکھرا ہائی نیزے دی چونجتے ارزق دا سر چاہے مامیاں دے ادوشکار سٹ کیا دے چاچا آج کدی تسا نہ ہوندہ ارمانے میں تسکا گئیے آج میں شامیاں نو شام کھانگا آفرین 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 میرے بادشاہ اپنی زبان بھتریہ دے زبان تے رکھیے یا انگوٹھی اور جڑی بجدل بن سلیم لہائی آئی تھوڑی جی شہزادے نو تسکین ہوئی اللہ دے حوالے میری سین دے چہرے تے اطمینان ہے شکر ہے میرا اللہ میرے پتر دی مدد ہو گئی میرا اللہ ان میں راضیاں دوجی واری حملہ کیتے گرنے آلے جس کلے ارزق نو مارے آئی ارزق دے چون پترہ نو مارے آئی تریف کافر فنار کیتے آن ہون جدن تریجی واری میدان آیا 9 لاکھ دی فوج ہل چل مچ گئی ہے ہک دو جنوا دینے کلے کلے تمہیں مرندہ یک بار حملہ کرو او میرا سنی بھائی اسیتا رونے آجے میں بدلان چن چھپ دائے قاسم چھپن لگ پہ آئے عباس آدھنے مولا میرا پتر نظر نہیں آفرین اے واحد شہید ہے جس کو 9 لکھاں رل کے مارے ہیں پہلے وٹے پتھر مارے پھر تیر مارے نے نفیس بدن جو سجے دے تیر کھبے دے تیر سجے اجے پتھران دی بارش نہیں ہوئی جڑے کڑیل جوانوں قاسم دے حصے دا ماتم کرنا آئے ہو ایک شامی بھجے اس کنڈالے پاسوں نیزہ مارے آئے سینے چپار ہوئے شیبہ بن سعد بھجے آئے اس لوہے دا گرز مارے آئے پاگ حسن دی کھبے جھنیے تلوار قاسم دی سجے رو رو کے پیادے نے یتیم نواز
یتیم سمجھ کے ہون لاش یتیم تے آوان ہو تینو واسطہ اکبر آیو اصغر دعوا میری تحت لہنا اکولاوان قاسم سارے زین تو لہ کے بولندے آن تو زین تے کیوں بولنے آدھا چاچا ہکو مجبوری ہے میرے پھاس گئے پر او میرے پھاس گئے پیر اللہ مان بھائی اللہ مان بھائی اللہ مان بھائی جی میرے پھاس گئے پیر رکاباں وچ آزے نہ گھوڑے تو لہاوان ایک واری امڑی شبیر دے امڑ تائیں حسن دا قاسم تقسیم ہو گیا نقصان وڈائی گرنے آلے آپ پہلی واری نانے محمد علی پگ شبیر لہائی اے پگ لتھی ہے تے پتہ لگائے حسین دا کوئی وڈا نقصان نانے علی پگ لہائیے پگ لہا کے کھولیے کھول کے بچھائیے شبیر ٹکڑے چڑنے شروع کی کوئی اوتھوں کوئی اوتھوں کوئی اوتھوں ٹکڑے چڑھدے پیادے اللہ دس میرا اللہ دین بچے یا کوئی نہ پنجواں ٹکڑا پہ چیندے آن کربلا دے جنگلہ چک برکا پوشے آدھے حسین قاسم دا گانے آلہ ہاتھ لے جا حسین آدھے نے تو کونے فرمایا میں تیرا حسن بھرا میں جنت البقی چمایا میرے یتیم وفا کی میں صدقے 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 بسم اللہ گنڈڑی آمنی ہے سیدی اس دروازے اٹھو آئے گی صرف گنڈڑی والا بندہ اندر آوے جس لئے میں آکھاں باقی بندے بے کے سونا رول ہیں اگلے سال 8 نو کی سونے کس نہیں ہونا حسین دے ویڑے دا بڑا بڑا نقصان ہو یار میرا سنی بھائی تم ہی مسلمان ہے میں بھی مسلمان ہاں نبی دی امت تم ہی ہے میں بھی امت ہوں آج حسن علی گالے رال کے ہسی ہے جتھے جتھے بیٹھے میری آواز آ رہی ہے جتھے فوت کی ہو جائے 4 بندے جنازہ چہندے 4 نوان تے وقت دو 13 سالان دا جنہوں غازی چڑھایا ہے شبیر چاہ کے کیمیں لے آیا ہے ٹکڑے چمے نے قرآن دی قسمیں اتنے بڑے نے جتنے مونڈے نال گڈڑی چاہ گئے اگر گنڈڑی والا بندہ صرف اندر آوے میں دساں حسین دے پتر دا جنازہ کتنا شبیر چاہ کیا ہے اچھا آگئے آؤ جنہیں ویک سکتے ہو 13 سالہ دا پتر ہوئے ایو جیاں گنڈڑیاں تے نہیں ہو حضرات انہا میرے بادشاہ دا پتر مار دیتا اے گنڈڑی ہے اس بنرے دی جائیں خون دی مہندی لائی او جہندی لاش انوکھے آئیو رنگ دے وچو شاریت گرم تو چائی جہندی ماں پوچھیا میرا قاسم کے تھے شاہ گڈڑی کھو حلوے کھائی بی بی مو بن ریدہ اللہ ماں ایک سہاگن دا وین بھی کرنا ہے لیکن بیوہ دے وین تو پہلے ایک کی دماغ دا وین ضرور کرنا ہے فرمائیں بلاؤ دی مانو سامنے پتر دی لاش دے ٹکڑے پہنے حاجرہ ہوں دی دو جیسا نہ لین دی ہتھ بن کیا دیوے حسین تیری اممہ پاک ساریاں آسان نوانوں بٹھا کے جڑی تربیت کر گئی ہے میں نے ساری یاد ہے نہ میں مرنے
نہ میرے ساہ مکنے نہ ہوران جڑے پتران دیاں گلاں تے چھریاں دا نشان ویک کے مر گئیان اس لئے حلیہ کربلا گرنے آلیا جدن ماں پتر دا ٹکڑا چاہیا ہے حسین دے سر تو واریا ہے دوجا ٹکڑا چاہیا ہے واریا ہے تریجا ٹکڑا چاہیا ہے آلیہ دی کے پئی کرنی ہے آدھی زہرا دے پتر دا صدقہ دینا ہے میرے پتر دے ٹکڑیاں دی وجہ تو شالہ بطول دا بچ جائے اکھا تے ہاتھ رکھ کے پیا دیئے بیٹھی برگ گلین چہرے دے مو پتر دا چم دی حامی میں نو نہیں لب دے رخسار کا سمندے بیٹیاں دے حصے دا ایک وین کر گئے انہاں بیٹیاں واسطے جڑیاں پریشان ہیں پاک شہزادی بسم اللہ میری بات شہزادی بی بی پاک کبرا صلوات اللہ علیہا کولا کیا دیئے میں تے آئیاں ویسے رے والا میرا قاسم مامت والا اور کوئی ڈسے ہرنڈے پیدا چالا حکیمیں گھونڈے وچ خاک روین دیئے اتکیمیں موقع میں صدقے ہوا کول بے کے پیا دیئے قاسم سندادی پاک دسیا ہوئے شوہر دی اجازت دے بغیر باہر نہیں جائی نالے شریف ماں پہ جدن دیاں دی شادی کر دیں مسلیاں تے شکرانے ادا کر دیاں نے شکرے سڑا واجب ادا ہو گیا سڑی دی کسے دی امانت آئی عزت نال حوالے ہو گئی ماں پہ ہو گھارچ مطمئن ہوندے نے او دی عزت ہون او جانے او دی عزت جانے مطمئن ہو کیا دیئے جدن ماں پہ عقد کر دینے مطمئن ہوندے نے ان کسے دی امانت ہو گئی ہے راتی تیرا میرا عقد ہویا ہے آج میں تیری عزت ہاں میں نے دس میرے ماں پہ او سو پہ آتے کو ان تین دس سو پہ آکے کو کوئی دس سے حق نارا میں کو کی میں گھونڈے بھی چکھا کروی اللہ اکبر اللہ اکبر آخری وین سہاگن دی حسرت میرا اللہ پھر میری دعائے رو رو کے پیا دیئے قاسم آخری ویل آئی میری اماں اپنے زیور لہا کے من پوایا میں پوچھے اماں اے کیڑے فرمایا اے تیری وڈی شہزادی دین میں اس ویڑے دی وڈی نو آئی محمد دی دھی اپنے من لہا کے پوائیان اے ہون تیری امانت ہے دس نہ قاسم اے میں کتھے لہاواں رو رو کیا دیئے میں فخر کراوے چسیاں میں نو چاچے دی تھیاں میرے دل دیاں دل وچ رہیاں دس لاش تیری